رحمت اللہ علیہ گڑھی شریف دے شہنشاہ آپ جے ملے یہاں آیت تلاوت کریں دے ہن ون روتے عرشے والے رب نال علی دے ہن آدھے ہن میرا ربا ایتا تو جانی جانی جیڑے ویلے قسم چویں دیے ول نکھیر تے گال مکیں دیے تو جو پورے مکے دی قسم چاہیے میرا کریمہ ہی مکے دے وچ نالیاں بھی ہن کھالیاں بھی ہن روڑیاں بھی ہن دھوڑیاں بھی ہن ابو جہل بھی تھئی وسدے ابو لہب بھی تھئی وسدے سارے دشمن میرے پاک محمد دے او سارے ہی تھئی وسدن جے مدنی سانگے قسم چیندہ ہمیں والمدنی دے دادے حضرت عبدالمطلب دی قسم چاہمیں ہاں بی بی آمنہ دے گھر دی قسم اٹھامیں ہاں اے سارے مکے کووچ تو نرلامیں ہاں تو جو پورے مکے دی قسم چاہیے آپڑے تا آپڑے پرائنی بچ رلائی ول رو رو چس گھر گھر دے فرما منہا آنکھوں میں کیا ہی جگ دے وچ کیڑا لگ دے مٹھا حسن ازل کرنا ول وچ ہر ادا لگ دے مٹھا از ارد تا فوق السما او از عرش تا تحت الثرى والمدنی دے سارے ملک دا ایک ایک ذرا لگ دے مٹھا یوسف مٹھا یعقوب دا او عاشق سچا ایوب دا والمجنون کو لیلا خوب دا کالا کتا لگ دے مٹھا فرمائیں جدا رب العالمین سارے مدنی نال محبت لئی بیٹھے ہی دے طرفوں آنکھوں پورے مکے دی قسم چاہیے بیٹھے عاشق ملا پوچھا ہاں اللہ سیاں اے مکے دی قسم جو چاہتی ہی واسطے جو وچ کعبہ شریف ہے ہی واسطے قسم چاہتی یا ہی واسطے قسم چاہتی جو حتیم کعبہ ہے یا صفا مروہ ہے مقام ابراہیم ہے صحیح صفا مروہ دے دھوکریاں شکمرے دے ہی واسطے قسم چاہتی اللہ صحیح فرمے دے وَأَنْتَ هِلُّمْ بِهَذَا الْبَلَدِ امتا کوئی بھلے میں قسم چاہتی ہے حتیم سانگے کائنا میں کائنا میں تا قسم چاہتا محمد کریم سانگے امتا کوئی بھلے قسم چاہتی ہے مقابے سانگے ناوینا میں تا قسم چاہتا بی بی زہرا دے بابے سانگے وَأَنْتَ هِلُّمْ بِهَذَا الْبَلَدِ میرا محبوبہ میں جو قسم چیدہ شہر مکہ دے گلے دی ہی واسطے جو وچ رحمت تیرے پاک تلی صحیح جے تو ڈھولے کا قدم نہ رکھیں گا میں رب گڑا قسم نہ چیندہ میرے مدنی کریم درنگے ہوئے فرمائیں رب اتنی مدنی نال محبت لئی بیٹھے پورے مکے دی قسم حضور دے طرفوں چاہی بیٹھے پل اتنی محبت لئی بیٹھے اپنا گھر بیت اللہ وہ بھی مکہ شہر بڑھائی بیٹھے اللہ صحیح فرمائے